ناظرین، السلام علیکم۔ میں پنجابی نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ میں حضرت مولا علی شیر خدا علیہ السلام دی شان دے وچ میں دو شعر پیش کر رہیا، سماعت فرماؤ۔ اساں نبی دی پاک حدیث سن کے مولا علی نوں ای بے مثال منیا۔ اساں نبی دی پاک حدیث سن کے مولا علی نوں ای بے مثال منیا۔ میرے نبی نے علی نوں کہیا مولا، اساں پکے یقین دے نال منیا۔ میرے نبی نے علی نوں کہیا مولا، اساں پکے یقین دے نال منیا۔ جنگاں جتھے وی کافراں نال ہوئیاں، جنگاں جتھے وی کافراں نال ہوئیاں، اساں علی دا اوتھے کمال منیا۔ جنگاں جتھے وی کافراں نال ہوئیاں، اساں علی دا اوتھے کمال منیا۔ ساڈا جتیا عشق جمیل چشتی، ساڈا جتیا عشق جمیل چشتی، علی دیندا اے مشکلاں ٹال منیا۔ ساڈا جتیا عشق جمیل چشتی، علی دیندا اے مشکلاں ٹال منیا۔ تیرے میرے وچ بڑا اے فرق ملاں، تیرے میرے وچ بڑا اے فرق ملاں۔ علی پیر میرا، تیرا پیر کوئی نہیں۔ علی پیر میرا، تیرا پیر کوئی نہیں۔ میرے گل وچ پٹا میرے پیر دا اے، تیرے گل وچ کسے دی لیر کوئی نہیں۔ میرے گل پٹا میرے پیر دا اے، تیرے گل وچ کسے دی لیر کوئی نہیں۔ جتھے مرضی کوئی تینوں درکار دیوے، تیرے نال تیرا دستگیر کوئی نہیں۔ جتھے مرضی کوئی تینوں درکار دیوے، تیرے نال تیرا دستگیر کوئی نہیں۔ میرے سر تے نیں پیر جمیل چشتی، تیری کنڈ تے پیر فقیر کوئی نہیں۔ تیرے میرے وچ بڑا فرق ملاں، میرے سر تے نیں پیر جمیل چشتی، تیری کنڈ تے پیر فقیر کوئی نہیں۔